الرحمن الرحيم اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا مالک چون صدقہ حاضرین دا صف مظلوم تے تو راجا قدم قدم عبادت عظیم شمار فرما مالک بانیان دا خرچ اخراجات لنگر دے تمام اپنی برگاہ وچ منظور تے مقبول فرما مالک ذکر دا صدقہ جتنے حاضرین صف مظلوم تے آئیں انہاں دے گھراں تے رحمتاں دا نزول فرما پریشانیاں دور فرما علی رضا دی زندگی دراز فرما علی والدہ دی درجات بلند فرما بھائیاں دی زندگی دراز فرما جتنے حاضرین صف مظلوم تین مالک جڑیاں حاجتاں گھنن اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرما پہلی اور آخری دعا یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور القائم الحجت واضح بلند صلوات سلوات پڑھنا عظیم عبادت باواز بلند سلوات پڑھو صلی اللہ محمد نعرہ تکبیر علی دے اللہ دا نام بلند ہے اچھے آواز نال گوائی دیو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت دوئے ہاتھ بلند کر کے کل ایمان نعرہ حیدر خاندانِ تطہیر تے باوازِ بلند سلوات پڑھو ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے صلوات الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد السلام علی من کان نبیا و آدم بین الماء و تین صلوات السلام علی سید دل جتنے آزاد آ رہے بیٹھے ہو جدا محمد دھیتی موئی مظلوم دل المحروم انا کے میرا سے ابھی جدا خالی بن لئی اللہ تی جنہاں نو سمجھ آئیے انہاں دی ہائے نکل گئی جے کو سمجھ نہیں آئی محمد دید وینا دین بابا تیری قبر دی مٹی خوش کرائی ہوئی بدماش میرے بوڑھے تے آئے وَأَلَاوْ دِهْتَ يَمِينَ تَاهِرِينَ الْحَسَنِ الْمَعْزَامِ الْمَسْمُومِ مَسْمُومُونَ وَاتْنِي جَنُو كَيْ بَعَرَ زَحَرْ مِلِ جَنْدَ جَنَاوْزَ قَبْرِسْتَانِ چُمَا پَسْوَلْ وَالْحُسَيْنِ الْغَرِيبِ الْمَظْلُومِ
غریب تے مظلومن وادنی جڑا 3.5 گھنٹے چ قطر لاش کل جا نوی کر کے رون دے پیو دامن وقت وچ گنجائش نہیں میرے بعد میری استال ویر موجود ہے شام ہو گئی ہے عزادار ماتمیو دعا منگو شالا کہیں بھین دا بھرا قتل نہ تھی وے اجرکو من اللہ ماں حسین برازی دعا منگو شالا کہیں بھین دا بھرا قتل نہ ہوئے عزادارو کہیں بھین دا بھرا قتل ہو ونجے نا تے ماتمی عزادارو قاتل دی بھین مقتول دی بھین دے دروازے تے دوراوے تے سر دی چادر لہا کے مقتول دی بھین دے قدمہ تے رکھ کے آکھے میرے بھیران اور بھیران قتل معاف کر دے عزدار و ماتمیوں اس بھین رو کے یا گل کر دی ادی میرا ریا کچھ نہیں لیکن توں تر رہی میرے دروازے تے تیرے آن دا حیا پہ کر دیاں لیکن اپنے بھرا تو مینو ایک گل لکھوا دے جے تک میں جیندی راما میرے ویر دا قاتل نہ میری گلی چو گزرے نہ او دی آواز میرے کنہ تے آوے ماتمی دا دارو میں دا سلام کربلا لیا ماما تے بہنا تے کربلا تو لے تے شام تیں کہیں بھین نال بھرا دا قاتل حسد آئی اجرکو من اللہ ماں حسین دی راضی ہوئے وسدی روتے چ علی بادشاہ خط لکھا دھیاں پتراں نو آؤ میں علی نو وسدا دیکھو ماتمی دارو بہنن دے پردے سلامت تم نے جدا علی دی آلیہ دھی ماتمی دارو کوفہ شہر بابے دی شاہی ویکھن آئیے نا علی بادشاہ آئی اعلان کر کے آدھن بازار بند کراو چراغ بجھا چھوڑو بچے گھراں چ ٹر ونجن میری شریف تے نفیس دھی پیان دیئے سن سو جملہ جدا علی دی آلیہ دھی اکیلے بنو حاشم سین کوفہ شہر دے بہر آئیے نا علی بادشاہ نے آپ دھی دا استقبال کیتے عزدار و ماتمیو زانو ودھائن علی بادشاہ دی دھی دے قدم بابے دے زانو آتے آئین کوفہ دے زمین تے لتھیے علی دی دھی علی بادشاہ دھی نو لے کے ٹر پین اکھنے سامن دے بدل بن گئے رو کے دن آلیہ اے ویک سامنے کوفہ دا صدر دروازہ ہے اللہ مان ماں حسین دی راضی ہوئے رو کیا دیئے بابا میں تا دھیاں پردہ داراں بابا شہران دے رستے چوک پتران رسے ویندن بابا میں تا تیری حیامان لی دھیاں ماتمی دا دارو سن سو جملہ رو کیا دن تاں پیا دا سینا متا بھرائی نہ ہونی اس دروازے تے چادر بن دی راہ میں ماتمی دا دارو میری سین دیاں 4000 شاگرداں جنا خط لکھے علی بادشاہ دے ہاتھ تے علی بادشاہ دی اکھاں نے ساون دے بدل بن گئے ہاتھ جوڑ کے دین مولا درخواست کنیزی دیاں دتیاں مولا تو دی اکھاں نے ساون دے بدل نے مولا خیر تے ہے رو کے فرمیندن ٹھیک ہے درخواست کنیزی دیاں دتیاں نے تہاڈا رش ڈھیرے میری آلیہ رش کڈا نے ڈٹھا ماتمی دارو علی بادشاہ فرمایا علیحدہ علیحدہ ہو کے میری دھی کول قرآن دا درس لوے آئے ساریاں کنیزاں میری سین کو ڈھیر پیاریاں ہیں ایک شاگردہ ڈھیر پیاری گئی جن دا نا شیرین ہے ماتمی دارو اے او خوش قسمت علی دی دھی دی کنیزے جن دی شادی آقا سجاد دا نوکرے موسل دا وسدے تے نام زرے جن شادی دی تاریخ مقرر ہوئیے نا
शागिर्द आके अली दी आलिया थी कुदस है बीबी जेड़ी तुहाडी कनीज शरीन है ना जिदा दा शादी दा सुना सी वखरा बह के ढाई मार के रोंदी है। मेरी सैन फरमाया को आख रोवे नहीं अलहदा हुजरे च मैं आलिया की गल सुने सैन का हुक्म आई इवें आई है जिमें झिक दे पासे पानी आंदा है दोजानू हो के सैन दे सामने बैठी है मातमे ददारो अखा झुकाइए आलिया सैन फरमेंदी है अखा न झुका रज के मेरा चेहरा पहचान अदी बीबी तुहाडा चेहरा कोई मैं भूल सकदी हाँ कुरान पढ़ाओ तुहाडे चेहरे की जियारत करा बीबी तुहाडे घर के काम कर दी हाँ तुहाडे चेहरे की जियारत कर दी हाँ रो के फरमेंदी है अगे इस चेहरे की जियारत घर की चार दीवार कर दी रज के पहचान अगर इो चेहरा तेन बाजार दे कई मोड़ च नजर आवे पहचान वैसे अदी बीबी अल्लाह मान आखो तुहाडा चेहरा कोई बाजार का जोड़े मेरी सहन फरमाया अल्लाह दे कुरान का फैसला है अल्लाह बंदियां ते वक्त बदल बदल के देंदा है अमीर गरीब बन वेंदन गरीब अमीर बन वेंदन शरीफ हुजण वेंदन मेरी सहन फरमाया तेरी शादी पई होंदी है ज़ुरैर नाल मूसल दा वसदा है ज़ाहिरन गरीब है सारी दुआ दे सदके मालिक उन्हों बड़ा अता कर सन लेकिन उक वन के आखें अली दी आलिया धी मिन्नत पे कर दिया या बख्त इकबाल बुलंद होवनी दौलत ढेर होवी ख्याल करें अगर बाजार च कोई कैदी आवे न कैदियां दा तमाशा देखण बाजार न पिया आवे अजादार वस्ती रोते हाथ जोड़ के दे बीबी जेड़े कैदी रस्सियां पा के जेवर पा के बाजार च आंदन मेरी सैन क्या ओ मुजरिम नहीं आते हूँ केड़ा बंदे जेड़ा दे सीने च गोल दिल में को रोम नहीं आता अली दी थी आप दो इशारा कर गया दी हर कैदी मुजरिम नहीं आता कदई शरीफ ही उजड़ बैठे मातमी दार इस तो ज्यादा मुख्तसर ना कर सकता बस पई शरीन उजड़ गई अली दी थी मातमी दार दो मुहर्रम बतूल द चमन कर बला पहुंचे अजादारो सात मुहर्रम उन्हां दा पानी बंद होए जिन्हां दी मां दे हक महर च कायनात दे दरिया हैं अठ नौ मुहर्रम भाई उल्फत त्रेवी रियासतें चों नौ लख बदमाश बहत्तर नु लुटण करबला जमा थी है अज़ादार डाउवी दी कयामत तो घट नहीं अकबर आजाम दिती लुट पै गई मरहूमीनी में दर्जात बुलंद में कब्रां दी ज़ीनत बन गए उपड़दन इतनी तेज लुट आई साढ़े त्रे घंटे तो बाद लह बैठी बतूल जान अज़ादार इडो शबीर तेरह ज़रबा नाल कुसै इडो शिमर नेज़े नाल आलिया सैन दा बुरका लुटे अज़ादारो यारी अली रात अली थी अब्बास बन के गुजारी है यार दी चढ़े चाचा सोने दे जेवर लुटे गए नलायक दुकान दे नलायक जेवर हैदरी साहेब वजनी गड सजाद दे हत्था ते आई बीमार दी कमर झुक गई अज़ादारो रात वधी है बीमार दी मोसने इमामत सैन मंजर रिठे उबाले कदम चाके सज्जाद दे कोला बैठिए आ मोंडा हला के दिए सज्जाद मेरा पहला परचय तू रात बैठा रो अदे अम्मा रात न रोवा तो क्या करा अम्मा मेरे प्यो दा कातिल मैं को लोहे दे जेवर दे गे अम्मा कह को पवा मां कहीं दा कोई घट नुकसान हो जाए अकबर दी मां को देवा आपसी नहीं मेरा 18 साल दा कड़िया लई कासिम दी मां को देवा नहीं आपसी नहीं मेरा लत्ता ते लाज ते घोड़े भाज गए अम्मा असगर दी मां को देवा आपसी नहीं मेरा हे करी ये छतराए दा पग उठाए ये गल्ला पियां होंदियां नवे शहर आले हो ये कांड आले पासो अब्बास दी भैण हाथ वधाएन अद ये मैनू पवा नौकर गाजी दी भैण अल्लमान मां हुसैन दी राजी होवी सिवाय गम में मैं नौ करा मैं लख दफा कंडले पासों अब्बास दी भैण हाथ वधाएं अदी मैं को पवा नौ कर दी भैण हाजिरे मात मिजदारो बिन पलाने उठा ते सवार अली दियां धियां सर सांगा ते सवार 71 सर सांग ते जेड़े गाजी दे मुरीद बैठे हो अब्बास दा सर घोड़े दी गर्दन नाले
کرو سوال 71 سام تے کیوں ہے عباس دا سر گھوڑے دی گردن نال کیوں ہے درجات بلند ہوئے میرے باپ دا مجلس پڑھیا دا دار اٹھ کے سوال کیتا غازی مولا دا سر سام تے سوار کیوں نہیں ہویا انہاں فرمایا 21 مرتبہ عباس دا سر سام تے سوار کر دے ہائیں میرے مولا نو عالیہ دے کھلے ہوئے بال نظر آندے ہیں المان المان ماں حسین دی راضی ہوئے مات میں دارو سر سانگا تے سوار بیبیاں بن پلانے اٹھا تے سوار ہر شہر اچ اعلان ہویا ہے بادشاہ نال باغی لڑائے باغی مارا گئے بھین کہے دے جڑا تماشا دیکھن بازار سی سدا بادشاہ ٹھیر انعام دے سی ازادار ایہو اعلان موسل شہر دے باہر ہویا ہے تے زرائر دے کنا تے پئی آواز ابالے قدم چا کے منادی گل دے کول آئے ادے کیڑا اعلان ودا کرنا ہے ادے بادشاہ نال باغی لڑائے باغی مارا گئی ہے بھین کہے دے ہن امیر جن دی ہائے نہ نکلی اے سکھے بھین کہے دے اس ویلے ویکھ کے ادے حیا نہیں بھی آندا بھینا بھینا ہوندیاں باویں دشمن دیاں کیوں نہ ہو چپ کر کے وطن تے چا پوچھا ادے بادشاہ دا حکم ہی میں ہن سوچس جے بھین بھرا دی الفت اچ زیور پائن بھین کو سونے کیویں لگن وین دے قریباں ماتمیو تیاری کرو بھائی نو منبر دیواں عبرت دی انگل موچ پا کے اس پاسے ٹرے جڑے پاسے منادی اللہ اعلان ودا کرین دے سر سانگا تے سوار رٹھن پہلا پہلا سر حسین دے علی اکبر تے رٹھے ازادار تلیا زمین تے آ لگین وقتی میں دعا دے ہاتھ جائن وین کر کے آدھے انشاءاللہ تیرے لہن تو پہلے تیری ماں مر گئی ہوئے کنڈ والے پاسوں اکبر دی ماں دا وین آئے بدعا نہ دے میں پتر دے قاتل نو ہسدا ودی دے دیا المان المان دوجا سر ماتمیو حسین دا رٹھس جڑا سانگ تے سورہ کاف دی تلاوت پیا کر دے ادے میں بھلن والا نہیں سانگ تے قرآن یا نبی پڑھ دے یا امام پڑھ دے ازادار تری جی سانگ پر دے چاہیوں یا میری ماما بھینا جنہ دیا جھولیاں چھوٹی اولاد ہے شالہ خوشی ویکھو ازادارو کہیں جوان دی نہیں چھیاں مہینہ دے اسکر دا سارے ازادارو منہ چوں خون نہیں ماں دا دودھ زمین تے پیا ڈھان دے عبرت دی انگل منہ وچ پاتی سی ازادارو سانگ والے پاسے رٹھے سی اد تے کو رٹھے میں کو عیسا نبی دا قصہ یاد ہے میرا دل ہت ہے میں جواب ضرور دے سے ایویں عبرت دی انگل منہ وچ پا کے تے کٹھا رائے خدا کم سن شہید تو تا ماں دی جھولیے چامے تے کو جو مارے نے نثار تے دا جرم کیڑا ہے اس جرم پچھائے اصغر سانگ تے بولے چاچا زرائر پیمن واسطے 9 لاکھ تو ایک گھوٹ پانی دا منگائے مات میں دا اصغر بولے یا باقر مولا دی ڈھا نکل گئی حکل مار کیا دے بابا میں بھل دا یا سامنے چاچا زرائے رے ازادار مات میں سجا دا آواز دے باقر لال اچھا نہ بول سر نال پردادار کہے ماتمی ازادار باقر دے وین ختم ہوئین یا معصوم دے ہاتھ سجاؤ دے زنجیرہ دے آئین آدھی سجاد جے سامنے زرائے رے میں تھاک پئیا آدھی سجاد میں نو گھوڑی انال بھجائیں دے رہین میں دیا تلیاں ازادارو ماتمیو سجادی آواز دی اچھا نہ بولو سر نال پردادار کہے دین ماتمی ازادارو سید سجاؤ دا لہجہ ڈھائی وزنی تھی رائی جڑا زرائر دے کنا تھے آیا ہے ایویں آئے جویں جیب دے پاس پانی آ گئے قدمہ تے ہاتھ لایا دے کہے دی اللہ دے نات بول زاد کونے سیاد آدھے اجڑ گیا تو ذات نہیں بجھیری آدھ قیدی کدی ذات نہ بجھا اگئی باغار جگ قیدی آدھے نہ ہو پانی رو دے نہ تو خون بدہ رونا ازادارو ماتمیو سید سجادی آواز آنی جدہ کوئی اجڑ ہوتے وطلاوت نہیں پوچھی دی آدھر ذات ڈاس نہ ڈاس اللہ دلاؤتے تارو برا وطن گہڑائی
وطن تے بے کے بے وطنا نو رومن آلیا وطن دا نام آئے سیدی آواز آندی جدا وسدا ہے میرا وطن مدینہ ہائی آدھے مدینہ بہت وڈا شہر کیڑے محلے دے رہن والا ہے آدھے محلہ دسن دی طاقت بازار کھا گئے میں اشارہ دینا جوا کے بوسے سمجھ ویسے سیدی آواز آندی ہے جدا روز نبی دی چھان ڈھل دیے میرے ویڑے آدیے آدھے من گیا محلے بنو ہاشم دے رہن والا ہے آدھے محلے چ میرا پیران دا جیندا نا حسین آدھے حسین کو جاندا ہے آدھے میں نال آئے وجدا تیرا ضرب نال گسدارے آئے ستر قدم تے بھائن آئی سر تے قرآن آئی آدھی آئی نمار دے چھڑاوان علمان علمان ماں حسین دی راضی جوانی نصیب ہوئی آدھے جان دو سے میرے پیر دا بڑا پتر آئی جے دا نا سجاؤ دائی آدھے جی میں جان دائی کوئی نہیں جان دا آدھے تیرا لے جا سنے میرا ہاں لہندا میں دائی آدھے تیرے زیور لہینا تیریا رسیاں لہینا تینو گھر لے وینا سیادی آواز آدھے اچھا نہ بول سن دی کھڑیے جڑی ستر قدم دے کچھ دا دے دے آواز آدھے انہی نہ لے وینا آدھے دے ساچا میاں کہنے کھول سیادی آواز آدھے جڑا سپاہی ہسدا ہوندا اے سپاہی دے کول آیا تے چابیاں دے قیدی گھر لے وینا آواز آدھے زرائر کوئی عام قیدی نہیں پہلے 4,000 دینار ضمانت رے 4,000 دینار دا لفظ آئے جلدی دے نال گھر آیا اے 4,000 دینار ادا کی دین مدت باو سجاد زیور لتین علی حسین دیا رسیاں لتیاں این پہلا قدم میری سین دا کنیز دے گھر چایا اے چہرے تے دھوڑا ہی پہچان نہیں سکی آدھی اکے دین آکھا لین دے بے بی بی آدھی اللہ مان آوڑ جے بھیڑ دا ہک بھیرا مر بنے او بھیڑ مٹیاں تے میں دیے مجھے کربلا نو مارے گئے آواز آدھے میں علی دی دھی دی کنیزا او سکھائی جدا کوئی مہمان آوے انو پانی دے وے آدھی مزاج بول پانی دے وہاں او جوانو شرین پانی دا پچھائے میری سین فرمائے منت لا ہک وین دی اجازت دے او جوانو وین دی اجازت ملیے کنیز کرسی تے بیٹھیے آلیاں مٹی تے بیٹھیے پہلا پہلا وین آیا آیو میرا حسین ویر آدھیے اللہ مانا کہ تم میرے پیر دن آئے آدھیے تو رسا کہیں دن آجاوا آدھیے اللہ دن آتے بھیرا دے بھیرا ماں دن آجا رو کے آدھیے آئیو حسن دویر آئیو حنفیہ دویر غازی دویر آدھیے اللہ مانا کہ تو تن اور لائی ودی آدھیے تو رسا کہیں دن آجاوا آدھیے اللہ دن آتے بھیرا دے پترا دن آجا ویڑ کر کے آدھیے آئیو اکبر دا بابا آئیو اصغر دا بابا سجاد دا بابا آدھیے اللہ مانا کھینا اینا جا اللہ دنا دے بھیرا دیا دھیاں دنا جا اچھا ویڑ کر کے آدھیے آئیو معصومہ دا بابا آئیو بچھڑی دا بابا آدھیے اللہ مانا کھینا وطن چاوے اللہ دنا دے ہڑا اپنا نا جا بی بی آدھیے میرا نا سن نہیں وقت کرسی چھوڑ شرین کرسی چھوڑی بی بی آدھی میرے گل بہی با کنیز دیا بھائی سین دے گل چھانگین اچھا وین کر کے آدھیا آئیو لٹی زینب دا ویر زینب دا نام آئے گل چھو بہی کنی آئین جلدی دے نال قرآن چھایا ہے قرآن رہل چھوڑیے آلیا دے سردہ چکر لایا ہے ایک ایک پارے چھو آواز یہ انما یرید اللہ یذہبا آدھیا من گیا علی دی تھی تمہیں اللہ دے نام تے رضا او پھرا کن گیا ہی جن چولے تری ماں سیتے آئین بی بی رو کے آدھیا نروا میں دے مک گئے مان پھرا با دے جدا شام غریبا آیو آ گئی میری لہ گئی چادر
اللہ لعنت اللہ علی القوم الظالمین. تمام مومنین مطمئنوں کی بیٹھو دعا مانگ کے جب آئے. تمام سادات عظام مومنین.